حضرت موسیٰ نبینا علیہ السلام نو اس دن نو جمعے والے دن قوم فرعون تو نجات حاصل ہوئی. اس واسطے اللہ رب العزت نے اس دن نو یاد رکھا ہے، اس دی عظمت نو بلند و بالا فرمایا. وہ جڑی عید پڑھی جاندی ہے وہ واجب ہے. اے جڑی عید ہے خوشی دے اندر ہے، اس نو رب نے واجب قرار نہیں دیتا، مگر پتہ ضرور چل جاندہ ہے کہ حضور دی آمد دی خوشی دے اندر کیڑا کیڑا خوشی دا اظہار کر رہے ہیں. پاکستان 14 اگست نو بڑھیا منایا جاندہ 14 اگست دا جشن کہ نہیں منایا جاندہ؟ جشن آزادی گارڈ آف آنر پیش کیتا جاندہ، 21 توبہ دی سلامی پیش کی جاندی، بڑی بڑی سرکاری عمارات دیتے، تاریخی عمارات دیتے پرچم کشائی کیتی جاندی، جھنڈیاں لگ دیاں، کانفرنس ہونیاں، تقریبات ہوندی ہے. کدی کسی مولوی آکھیا بے اے شرک ہے؟ بولو. کدی کسی مولوی آکھیا حرام ہے؟ کدی کسی آکھیا بدعت ہے؟ انہوں نے پتا بے اسی اگر جشن آزادی ہوتے فتوہ لانا شرک دا، بدعت دا، حرام دا، تے سنو ملک پاکستان دا غدار ثابت کیتا جائے گا. غداری دے ثابت ہون دی وجہ تو سنو اندر سٹیا جائے گا. تے مولوی جدو جشن آزادی ہوندی ہے ادو مولویوں دی زبان نہیں کھل دی، فتوے شرک دے بدعت دے نہیں آندے. تے جدو جشن آزادی ہوئی ادو کوئی فتوہ صادر نہیں کر دے. جدو اس کائنات نو کفر تو آزادی ملی ہے، نبیوں دے نبی رسولوں دے رسول رب نے عطا کیتے، تینو پاکستان ملیا تے تو خوشی منا رہا، سانو امت دا پاسبان ملیا تے اسی خوشی منا رہے. سانو پاکستان ملیا تے پھر بھی اسی خوشی منا رہے ہیں. سانو نبیان دا سلطان ملیا، امت دا پاسبان ملیا تے پھر بھی اسی خوشی منا رہے ہیں. آؤ دوستانی گرامی غور فرما، بڑی بڑی جماعتاں نے سیاسی، ہر جماعت دا اپنا ایک جھنڈا ہے کہ نہیں؟ پیپل پارٹی والے نے، نون لیگ والے نے، دوسری تیسری نے، سارے دا جھنڈا ہے. بڑے بڑے مولوی وہ بھی سیاست وچ آئے نے، وہ بھی آدھے اسی دین واسطے آئے ہیں سیاست وچ، دین نو ذرا ٹیک دے لئے، دین دے ٹھیکیدار بڑے نے. مولوی فضل الرحمان صاحب بہت بڑی جماعت ہے، او دی جماعت دا بھی جھنڈا، او دی جماعت دا جھنڈا او دی گڈی تے بھی لگا، او دے دفتر وچ بھی لگا، او دے گھر تے بھی لگا، انہاں پگڑے بھی او جھنڈے والی پائے ہوندے. تیری جماعت دا جھنڈا تیری گڈی تے لگ جائے، تیرے گھر دے اوتے لگ جائے، تیرے دفتر تے لگے تے شرک و بدعت نہیں. نبی علیہ السلام دے میلاد دا جھنڈا عاشقاں دے گھر تے لگ جائے تے تینوں کیوں آگ لگ جائے؟ وہ شرک و بدعت نہیں، نبی دے میلاد دا جھنڈا یا جھنڈی عاشقاں دے گھر تے لگ دی ہے تے تیرے دل وچ کیوں درد اٹھیا ہوتا ہے؟ کھائے تجھ کو تپے سکر، تیرے دل میں یہ کس سے بخار ہے؟ یہ نبی علیہ السلام نال عداوت نہیں تو اور کی ہے؟ حضور دی دنیا دے اندر تشریف آوری والا دن نال بغض نہیں تے حسد نہیں تے اور کی ہے؟ سارے دے جھنڈے برداشت کر لینے، تینو نبی دا جھنڈا ہی نہیں برداشت ہو رہا. اور فرماؤ، یہ کچھ اعتراضات نے، کچھ گلہ نے، انہیں ذہن وچ رکھو. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد مخالفین دے ابا و اجداد نے بھی منایا ہے. شاہ عبد الرحیم محدث دہلوی، شاہ ولی اللہ دے باپ نے در سمین کتاب ہے جس دے اندر لکھیا، شاہ ولی اللہ محدث دہلوی کہندے ہیں کہ میرے والد گرامی شاہ عبد الرحیم دہلوی ہر سال حضور صلی اللہ علیہ وسلم دا میلاد مناندے سن. سارے کہہ دو سبحان اللہ. تسی جس بھی مکتب فکر دے اندر لگے جاؤ نا، انہوں نے دارالعلوم دے اندر مسجد دے اندر شاہ عبد الرحیم دہلوی دا بھی نام لکھے ہوئے گا تے شاہ ولی اللہ محدث دہلوی دا بھی نام لکھے ہوئے گا. انہاں بزرگاں نے اسی بھی اسلامی عقیدت پیش کر دیا، مگر انہوں نے کتاباں بھی پڑھ لین، انہوں نے عقیدہ بھی پڑھ لین. انہوں نے عقیدہ کیا سی؟ در سمین کتاب دے اندر لکھیا ہے، شاہ ولی اللہ کہندے نے میرے والد صاحب ہر سال ربیع الاول شریف دی 12 تاریخ نو نبی علیہ السلام دے ولادت دی خوشی دے اندر بہت بڑا اہتمام کر دے سن. محفل پاک دے اہتمام کر دے، کئی دیگاں زردے پلا تیار کر دے، کھانا پکان دے، دور دراز تو دنیا آن دی، لوگ لنگر کھان دے،
میلاد دی محفل دے اندر شرکت کر دے، ایک دوسرے نو حضور دی ولادت دی مبارک باد دین دے، مگر ایک وقت ایسا آیا کہ تلک الایام نداولها بین الناس، کہ وقت ڈلدا پچاویں کدی اچھا کدی برا۔ ایک وقت ایسا آیا کہ میرے والد گرامی دی جیب جڑی وہ ساتھ نہ دے سکی، آپ نے 4 انہوں دے بھنے ہوئے چنے لے 4 انہوں دے بھنے ہوئے چنے لے کے تے سامنے رکھ کے حضور دے میلاد دا ختم آپے پڑھیا تے اکھے وچ آنسو آ گئے تے مدینے وال منہ کر لیا، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں او بندہ جڑا زردے تے پلا تے دیگاں دا انتظام اہتمام کرن والا، مگر آج ایسا وقت آ گیا کہ میری جیب ساتھ نہیں دے رہی، مگر پھر بھی میں محبوب کریم تھوڑے میلاد نو بھولیا نہیں۔ میں 4 انہوں نے چنے اپنی حیثیت دے مطابق جیب دی طاقت دے مطابق 4 انہوں نے بھنے ہوئے چنے لے کے آپ دے میلاد ختم پڑھ دے پہ یا رسول اللہ اے تھوڑا جا نظرانہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے وے ہو۔ دوستان نے گرے میں جدو اکھا میں چوہاں سوائے حضور دا میلاد ختم اس اندار نال پڑھیا، راتی ستے تے قسمت جاگ اٹھی، راتی ستے تے قسمت جاگ اٹھی، راتی ستے تے قسمت جاگ اٹھی۔ رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، صحابہ اکرام بھی تشریف فرمانے، رحمت عالم وہ 4 نے چنے لے کے حضور اپنی تلی تے اچھال رہے نے۔ ایک خواب پہ ویکھ دینے، شاہ عبدالرحیم خواب پہ ویکھ دینے کہ حضور وہ 4 دے چنے جنہوں تے حضور دے میلاد ختم پڑیا اپنی تھیلی تے اچھال کے فرما رہے نے، شاہ عبدالرحیم دہلوی تو زردے بھی تیار کیتے دیگا بھی پکائیاں، مگر او اخلاص تے او چاشنی تے او لذت اس میلاد دے ختم وچ نہیں آئی جویں اج 4 نے چنے دے اندر رو کے میری بارگاہ دے اندر میلاد دا ختم پڑھ کے نظرانہ پیش کیتے ہی۔ اور دوستان گرامی رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا میرے امتی میرا میلاد منان واسطے اگر تیری جیب دے اندر 10 روپے لے، تیری جیب دے اندر 20 روپے لے، 50 روپے لے، اے ضروری نہیں کہ میں لکھا والے دا مال قبول کردہ وہاں بہتیاں دیگا والے دا ختم قبول کر لینا وہاں۔ رب کے رب دے محبوب نے دسیا ہے تیرے دل دے اندر میری محبت ہونی چاہی دیئے، طرف ہونی چاہی دیئے۔ رب دے محبوب نے غریبہ واسطے اعلان کر دیتا ہے، غریبہ واسطے ایک ڈھارس بنا دیتی ہے، ایک حوصلہ بنا دیتا ہے کہ غریبوں پریشان نہ ہو، وہ تھوڑی جیب کے اندر 10 روپے نے وہی میرے ملاتے خرچ کرو گے، میں تھوڑی محبت عقیدت نو وے کہ اس دا اجر تانوں دنیا دے اندر بھی عطا فرماواں گا، آخرت دے اندر بھی عطا فرماواں۔ میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں، میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں، ذکر نبی کے صدقے ہم قسمت جگا رہے ہیں۔ غور کرو، اگر دیوبندی میلاد انکار کر دینے تھی اشرف علی تھانوی صاحب دی کتاب نشر الطیب پڑھنا ہے۔ کتاب دا نام نشر الطیب فی ذکر الحبیب، وہ کتاب لکھن تو بعد وچ کتاب دا مقدمہ لکھیا ہے کہ وہ لکھ دینے کہ میں کتاب کیوں لکھی، کیوں پیش آیا کہ میں کتاب لکھا۔ وہ کہندے ہیں کہ ہندوستان دے اندر طاعون دی بیماری عام ہو گئی، لوگ دڑا دڑ طاعون نال مرن لگ پے، جویں کچھ عرصہ پہلے ڈینگی حملہ آور ہویا تے گھراں دے گھر اجڑ گئے، انجار کسی دور دے اندر ہندوستان دے اندر طاعون دی بیماری پھیلی، گھراں دے گھر جڑے نے تباہ ہو گئے، روزانہ ایک گھر وچ 2 3 جنازے اٹھ رہے ہیں۔ اشرف علی تھانوی صاحب کہندے ہیں کہ حکیم طبیب جڑے نے وہ اس مرض نو لا علاج قرار دے کے جواب دیں گے۔ وہ کہندے ہیں کہ پھر میں سوچیا بیٹھ کے کہ کیوں نہ حضور دی ذکر دی برکت والی کتاب لکھی جائے، شاید اس کتاب دی برکت نال حضور دی اس ذکر دے نال اللہ پاک ہندوستان میں جو طاعون دی بیماری ختم کر دے۔ اشرف علی تھانوی صاحب کہندے ہیں کہ میں کتاب لکھنی شروع کی تھی، پہلا باب بنیا، پہلا چیپٹر جدو شروع کیتا قلم بند کیتا کہ نور محمدی کے بیان میں، یعنی گل تو شروع کی تھی، پہلے تو حضور دی نورانیت تو شروع کی تھی، جدو میں نور محمدی کے بیان میں اتھو ہی شروع کی تھی کتاب، وہ کہندے ہیں پہلے دنوں دے اندر اندر ہی اللہ پاک نے طاعون ہندوستان وچ طاعون دی بیماری ختم فرما دی۔
کہنے جس دن یہ میری کتاب نشرتی فی ذکر الحبیب مکمل ہو گئی، رب نے اس دن پوری دنیا میں طاعون دی بیماری ختم کر دی۔ اپنے مولوی دی کتاب پڑھ لے، کتاب ساری نہ پڑھتا، کم از کم پہلا مقدمہ ہی پڑھ لے۔ انہوں مقدمہ یعنی کہ میں ایک کیوں قدم اٹھایا، مقدمے دا مطلب ہے کہ کتاب لکھن واسطے میں قدم کیوں اٹھایا، میں نے کیوں یہ سوچ آئی ہے کتاب لکھن دی، یہ اے مطلب ہے۔ وہ کم از کم اپنے مولوی صاحب دی کتاب نشر ترتیب دا پہلا مقدمہ ہی پڑھ لین، تے اس دے اندر ہی تینوں ساری گل دی ونڈ ہو جائے گی کہ انہاں یہ کتاب لکھی ہے تے حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت والی پہلے انہاں باب نور محمدی کے بیان میں لکھیا، اگے پھر جا کے حضور دی ولادت بیان کی تھی، حضور دی پیدائش بیان کی تھی، حضور علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تک دے واقعات انہاں لکھن۔ تے او تیرے مولوی کہہ رہے کہ طاعون دی بیماری پھیلی تے میں حضور دی ذکر دی میلاد دی دنیا دے اندر تشریف آوری دی کتاب لکھنی شروع کی تھی تے ہندوستان میں طاعون ختم ہو گیا۔ آج وکری گل ہے جی کوئی میلاد دا جلوس ویکھ کے انہوں طاعون پہ جائے، انہوں کوئی بیماری لگ جائے، ایک وکری گل ہے، مگر تیرا مولوی کہندا کہ جدو حکیم تے طبیب جڑے بیماریاں انہوں لا علاج قرار دے کے جواب دے گئے، اتھے نبی علیہ الصلوۃ والسلام نے ذکر تے حضور دی ولادت تے حضور علیہ الصلوۃ والسلام دی آمد تے لکھی ہوئی کتاب جڑی وہ کم آ گئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ کوئی آئی سمجھ شریف دے اندر گل؟ دلیل نال گل کر رہے ہیں، بغیر دلیل تو نہیں۔ واقعات یا لطائف وہ میں نے بھی آ سکتے ہیں، لیکن نہیں کوئی تھوڑے پلے پانا چاہنا۔